اے جڑی کتاب اللہ نے نازل کی تھی ان دے اندر کوئی شک نہیں. اللہ پاک فرمے دے شک ہی واسطے نہیں کیونکہ میں اللہ نے نازل کی تھی اے میرا کلام ہے. ہر کہیں دی کتاب وچ شک کیتا ونج سکدے لیکن اللہ دی کتاب وچ شک نہیں کیتا ونج سکدا. اے اللہ دا کلام ہے. اللہ نے عقیدے بیان فرمائے, اللہ نے احکامات بیان فرمائے, اللہ نے اوامر بیان فرمائے, اللہ نے نواہی بیان فرمائے. ذالک الکتاب لا ریب فیہ. اللہ فرمے دے جڑی کتاب تواڈے ہاتھ چھے پہلے نظریہ اے بناؤ کہ دے اندر ذرہ برابر بھی شک نہیں. یہ پہلا عقیدہ ہوئے کہ قرآن پاک وچ کوئی شک نہیں. جیڑی گال قرآن کر دے وے او منو, جیڑی بات قرآن سمجھا دے وے او تسلیم کرو, جیڑی بات قرآن ذکر کر دے وے او سمجھو. قرآن آدھے سود حرام ہے, سود نہیں کھانا چاہیے اور ان دے اندر شک نہ کرو. قرآن آدھے روزی حرام کماون حرام ہے, ان دے اندر شک نہ کرو. قرآن آدھے جوا حرام ہے, ان دے اندر شک نہ کرو. قرآن آدھے نشہ حرام ہے, ان دے اندر شک نہ کرو. جیڑی بات قرآن دس دے وے او دے اندر شک کرنے والا بندہ بے ایمان ہے. قرآن شک کرنے والا بندہ گمراہ ہے. قرآن دے حکم دے شک کرنے والا بندہ کافر ہے. اوندا اسلام نال دین نال کوئی تعلق نہیں. قرآن مجید دی عظمت ہے کہ ان دے اندر کوئی شک نہیں. ان دی ہر بات شک تو پاک اور ایسا کو بھی تعلیم دیتی گئی ہے کہ تسا بھی شک نہ کرو. اللہ دے میں اعلان کرنا کہ ان دے اندر شک نہیں, تسا بھی شک نہ کرو. جیڑی بات تو کو قرآن آخر میں منو. قرآن آدھے اللہ دے علاوہ غیریں دے سامنے جھکن حرام ہے, شرک حرام ہے, غیر کے منگن حرام ہے. ان دے اندر شک نہ کرو, بات کو منو. ذالک الکتاب لا ریب فیہ. اللہ فرمے دے کتاب قرآن پاک ان دے اندر کوئی شک نہیں. ٹھیک ہے, سمجھ آ گیا. اگلی بات اللہ فرمے دے ھدی للمتقین. یا اللہ قرآن نازل کیوں کی چاہیے, تیرے قرآن دے نازل ہون دی وجہ کیا ہے؟ اللہ پاک فرمے دے ھدی للمتقین. میں اللہ پاک نے قرآنی واسطے نازل فرمائے تاکہ جڑے جڑے لوگاں دے دل وچ اللہ دا ڈر ہے, اللہ پاک دا ڈر موجود ہے, جڑے متقین جڑے پرہیزگار ہیں. یہ قرآن انہیں کو فائدہ دے. ھدی للمتقین. قرآن ہدایت دا ذریعہ بن کے, اکھی دا ذریعہ بن کے ہے, کنے دا ذریعہ بن کے ہے, صحیح بولن دا ذریعہ بن کے ہے, صحیح سنن دا ذریعہ بن کے ہے. قرآن ہدایت دا ذریعہ. قرآن بندے کو بندہ بنا دینے, قرآن بندے کو بندے دا پوتر بنا دینے, قرآن بندے کو موحد بنا دینے, قرآن بندے کو شرک تو بچیں دے, قرآن بندے کو توحید سمجھا دینے, قرآن بندے کو رسول اللہ دی پہچان کروا دینے, قرآن رسول اللہ دی سنت دی پیروی سکھا دینے, قرآن رزق حلال سکھیں دے, قرآن رزق حرام تو بچیں دے, قرآن غیبت چغلی حسد تو بچیں دے. ھدی للمتقین. قرآن آخرت دا سبق سکھیں دے, قرآن ہدایت دا ذریعہ ہے. اور ویسے اللہ نے فرمائے ھدی للناس. قرآن پورے لوگوں واسطے ہدایت دا ذریعہ, ہر بندے واسطے ہدایت دا ذریعہ ہے, ہر بندے واسطے ہدایت دا ذریعہ ہے. اگر کوئی بندہ ہی کو ہدایت دا ذریعہ سمجھے کہ کہ ہدایت گھنن چاہے تو قرآن ہدایت دا ذریعہ. ھدی للناس. ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام. اللہ فرمائے دے قرآن ہدایت دا ذریعہ ہے. جیڑا بندہ ان نال یاری لاویں, جیڑا بندہ ان نال تعلق بناویں, جیڑا بندہ ان نال پیار بناویں, اللہ کو ہدایت دینا. اگلی بات اے ہون تک تو اکو میں اترائے دو آیات سنا چکا. الف لام میم ایک آیات ہے, ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. لا ریب فیہ اور ھدی للمتقین, ترائے باتاں مکمل ہو چکے. ہون اللہ نے یہ دسے کہ متقین کون ہیں. اب انہیں بالیں کو چھوڑ دے, بالیں کو چھوڑ دے, اگتے ٹور اگتے ٹور اگتے. وہ پوتر بیٹھی ہو بیٹھی ہو.
ہر شاہ مل ویسی بیٹھی وجہ دوستیں گڑے ہو پہلے روزے دار ہاں سے ہیرے دیکھو قرآن اچ کوئی شک نہیں بزرگا اور قرآن ہدایت کا ذریعہ اچھا یہ ہدایت یافتہ کون لوگ ہیں یہ قرآن ہدایت کا ذریعہ کہنے واسطے اللہ تعالیٰ نے وہ لوگ دسائن اللہ نے فرمائے متقین واسطے ہدایت کا ذریعہ ہے جڑے پرہیزگار ہیں جڑے صاحب تقوی ہیں جڑے متقی ہیں جنہاں دے دل وچ اللہ دا ڈر ہے قرآن انہاں واسطے ہدایت کا ذریعہ ہے یا اللہ تقوی والے دی نشانی کیا ہے متقی کیڑے لوگ ہیں اللہ فرمائے دے الذین یؤمنون بالغیب فرمایا متقی لوگ ہیں ہدایت یافتہ لوگ ہیں اللہ دا ڈر انہاں لوگاں دے وچ یا اللہ کیڑے لوگ ہیں اللہ دے جڑے لوگ غیب تے ایمان گھنن الذین یؤمنون بالغیب جڑے غیب تے اتے ایمان گھنن ان ڈٹھی چیز تے ایمان گھنن غیب تے ایمان اللہ تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے رسول تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے فرشتے تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے تقدیر تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے فرشتے تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے پہلے کتابیں تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے عذاب قبر تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے آخرت تے دین تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے معاشر تے دین تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے ثواب تے عذاب تے ایمان ہے اے بھی ایمان بالغیب ہے اللہ فرمے دے متقی ہوئن مومن ہوئن ایماندار ہوئن قرآن انہاں کو فائدہ دیں دے جڑے لوگ غیب دے اتے ایمان رکھ دے ہوئن امور غیبیہ یعنی کتابیں تے ایمان ہے کہ سارے کتاباں حقن اور نبییں تے این لیکن کتاباں باقی کتابیں تے تورات انجیل زبور صحف ابراہیم انہیں کو پڑھ کے انہیں تے عمل کرنا ایمان نہیں ایمان ہے قرآن تے عمل کرن دانا اور حدیث رسول تے عمل کرن دانا بس اتنا ایمان ضرور رکھو پچھلیاں کتاباں اللہ نے نازل کی چل وہ بھی اللہ دیاں کتاباں ہیں اور اللہ نے اپنے نبیوں تے نازل کی چل بس اتنا ایمان لیکن انہاں دے وچ جو کچھ ان کو مننا اودے اتے عمل کرنا اے نہیں عمل صرف قرآن سے عمل صرف اللہ دی کتاب آخری کتاب قرآن پاک تھے حضرت عمر رضی اللہ عنہ تورات دا نسخہ بیٹھے پڑھ دے آن نبی علیہ السلام غصہ کر گیا آپ دا چہرہ سرخ تھی گیا حضرت عمر رضی اللہ عنہ دن سونے ہو کیا مسئلہ ہے آپ نے فرمایا قرآن دے ہونجے تورات پڑھ دا بیٹھیں قرآن دے ہونجے تورات پڑھ دا بیٹھیں فرمایا میں مطالعہ بیٹھا کرنا ہمیں آپ نے فرمایا عمر تورات ہے جیڑے نبی تے تورات نازل ہوئی ہے حضرت موسیٰ علیہ السلام لو کانا موسیٰ حیّن اگر موسیٰ علیہ السلام زندہ ہو میں نا موسیٰ علیہ السلام زندہ ہو میں نا انہا مطلب ہے وہ زندہ نہیں اگر وہ زندہ ہو میں نا اگر موسیٰ علیہ السلام زندہ ہو میں نا تو سا میرے چہرے تو نظر ہٹا کے موسیٰ علیہ السلام دے چہرے تو دیکھو ہاں لَزَلَلْتُ مَنْ سَوَاءِ السَّبِيلِ سدھے رستے کے گمراہ تھی وجوہ کتاب تورات پڑھن تے دور دی بات صاحب تورات دو دیکھن بھی صحیح کہیں ان ایمان نال دسو قرآن دے ہونجے چلے تورات نہیں چل دی تے قرآن دے ہونجے مولوی جا لکھیا ہویا کتابہ کیویں چل سکتی قرآن دے ہونجے ہوئے میری گال کیویں چل سکتی قرآن دے ہونجے ہوئے تواڈی گال کیویں چل سکتی قرآن دے ہونجے ہوئے ملا میجی دا فتویٰ کیویں چل سکتی قرآن دے ہونجے ہوئے بھی کوئی کتاب نہیں چل سکتی صرف اتنا ایمان ضروری ہے کہ اللہ جا کتاب ہے لیکن عمل کیڑی شاہدے کرنے قرآن پاک اللہ اور عذاب قبر اسا کہیں ڈٹھا لیکن سادہ ایمان ہے ثواب قبر اسا کہیں ڈٹھا لیکن سادہ ایمان ہے اسا فرشتے کہنے ڈٹھے لیکن سادہ ایمان ہے نبی اسا کہنے ڈٹھے لیکن سادہ ایمان ہے کتابہ اسا تورات انجیل کہنے ڈٹھا لیکن سادہ ایمان ہے اللہ دی ذات کو اسا کہنے ڈٹھا لیکن سادہ ایمان ہے
جنت اسا کہنے ڈٹھی لیکن ساڈا ایمان ہے، جہنم اسا کہنے ڈٹھی لیکن ساڈا ایمان ہے۔ ایکو آدن ایمان بالغیب، امور غیبیہ کوشش کرنی چاہیے، ایمان بالغیب رکھنا چاہیے۔ اللہ تعالیٰ نے اگلی بات سمجھائی، اللہ تعالیٰ فرمے دے ایمان آنان دے بعد ہونی نا دا جڑا دوجا کام ہے او کیڑا ہے، اے متقین کونن، مومن کونن، صاحب تقوی کونن، کونن جنہاں دے دل وچ اللہ دا ڈر ہے، یا اللہ کونن، اللہ فرمے دے پہلے او بندے جنہاں نے غیب دے اتے ایمان آندا ہویا ہے، دوجہ نمبر تے او بندے فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُقِيمُونَ الصَّلَاةَ جڑے نمازاں قائم کرنن ایمان آنن دے بعد، نماز پڑھ دے نہیں، پڑھ دا تے عبداللہ بن ابی بھی آئی، پڑھ دے تے منافق بھی ہیں، پڑھ دے تے منافق بھی ہیں، قاموا الی الصلاۃ قاموا کسالى، سستی علی نماز پڑھدن، بے ڈھنگی بے ترتیبی جلدی علی نماز، نماز پڑھن ایمان نہیں، نماز قائم کرن ایمان ہے، اور قائم کرن دا مطلب ہے پابندی نال نماز پڑھنا، اول وقت پڑھنا، خشوع و خضوع نال پڑھنا، اور قائم کرن دا مطلب ہے سنت رسول دے مطابق پڑھنا، یہ نماز قائم کرنا۔ اللہ دے قرآن انہاں کو فائدہ دے سی جڑے غیب تے ایمان رکھ سن، قرآن انہاں کو فائدہ دے سی جڑے نمازاں قائم کرے سن، قائم میں عرض بیٹھا کرے نا نمازاں قائم کرن والا دی نماز چکدی نہیں، قائم کرن والا بے وقتی نہیں پڑھدا، قائم کرن والا جلدی اچ نہیں پڑھدا، خشوع و خضوع نال پڑھدا اور رسول اللہ دی سنت دے مطابق پڑھدا۔ اے ہے دوجی صفت انہاں لوگاں دی جنہیں کو قرآن فائدہ دے سی، الذین یؤمنون بالغیب، سمجھو یہ پانچ آیتاں ہی سمجھو چاہ بس، ایمان بالغیب والے متقین، تو انہیں کو قرآن فائدہ دے سی ہدن، اور دوجہ نمبر تے فرمایا جڑے قرآن مجید دے مطابق ایمان رکھ دن تے نمازاں قائم کریں دن، جڑے نمازاں قائم کریں دن تے نمازاں پڑھ دن، اللہ پاک نے فرمایا اے نمازاں قائم کرنا لے بھی متقین، اللہ دے رسول دی سنت دے مطابق پڑھ دن، خشوع و خضوع نال پڑھ دن، اول وقت پڑھ دن، پابندی نال پڑھ دین۔ رب نے تیرے لئی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن ہورا تیرا تک دیا را، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس، کیلا تے انگور ہیں رج رج کھا، کیلا تے انگور ہیں رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اللہ دا قرآن بیٹا سنے نا، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ تے اللہ نے اگلی بات کیڑی فرمائی، ومما رزقناہم ينفقون۔ اللہ فرمے دے انہاں دی تریجی خوبی کیڑی ہے، کنہاں دی؟ متقین دی، جنہیں کو قرآن فائدہ دے سی۔
اے پہلے نمبر تے غیب دے اچھے ایمان رکھنا لے، دوجے نمبر تے نمازاں قائم کرنا لے، تیجے نمبر دے اچھے فرمایا جیڑا رزق سانے نے جیڑا رزق سانے نے اندے وچوں خرچ بھی کرنا، خرچ کرنا بھی متقین دی تعریف تے صفت ہے، اللہ دے رستے وچ خرچ کرنا اے بھی ایمان ہے، تے جیڑا خرچ کرے قرآن کو فائدہ لینے، جیڑا خرچ کرے قرآن دے واسطے ہدایت دا ذریعہ ہے، ابے اماں تے خرچ کرنا، اولادیں تے خرچ کرنا، فردی صدقے بھی خرچ کرنا، نفلی صدقے بھی خرچ کرنا۔